جی السلام علیکم دوستو، تو چیک کرو جناب، ٹھیک اے جی، پوائنٹر بچے تے کوالٹی والے ماشاءاللہ بچے نیں۔ تسلی نال چیز چیک کرو، ویڈیو نوں ویکھو اینڈ تک، تھوڑی جیہی ویڈیو وی سکپ نہ کریو۔ ون بائی ون تہانوں کلا کلا بچہ چیک کراؤنا جے۔ تے جس دوست ویر نے لینا ہووے، آ کے لے جانا چاہوے، آ کے لے جائے۔ جے کسے نے کارگو لینی ہووے تے جناب ساڈا نمبر سکرین تے چل رہیا ہوندا میرا ویڈیو چ، اگے کارگو تے تسی رابطہ کر سکدے او، کارگو وی تہانوں کروا دیاں گے۔ کوالٹی والی چیز اے جناب، ٹھیک اے۔ ماں باپ دی ہر چیز دی تسلی، ماں بچیاں دے نال آ۔ کراسنگ دی، میٹنگ دی ساری ویڈیو شیڈیو موجود ہیگی آ۔ فیصل آباد میرے کول، میرے گھر کھڑے جناب، آ کے چیک کر کے، تسلی کر کے لے کے جاؤ۔ ایہناں جوڑا چاکلیٹ دا وی آ، ٹھیک اے، باقی براؤن ڈبے بچے وی نیں تے بلیک بچے وی آ، ٹھیک اے، فیمیلاں نیں، اپروں زیادہ بلیک آ، بلیک ڈباں چ وی آ۔ دیکھو کنے پیارے ڈباں والے بچے وی آ۔ کلر ماشاءاللہ سارے بچیاں دے پیارے نیں۔ ایہہ بلیک فیمیل اے جیہدی بلیک وائٹ تے جیہڑی زیادہ بلیک اے، ایہہ وی فیمیل آ۔ تے اک چاکلیٹ فیمیل آ، اوہ تہانوں اگے تسلی نال چیک کراؤنا واں۔ ویڈیو نوں سکپ نہ کرو، ٹھیک اے۔ سکپ دا مطلب اے کتے وی ویڈیو فارورڈ نہ کرو، تسلی دے نال ویڈیو نوں مکمل اینڈ تک دیکھو اور کمنٹس کر کے دسو تے کیسی لگی جی اج دی ویڈیو تہانوں۔ تے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، اوہ سبسکرائب لازمی کر لیا کرو، بیل آئیکن نوں وی پریس کر لیا کرو۔ بہت سارے دوست فیر رابطہ کردے کہ جناب تسی چیز لائی سی، سیل وی ہو گئی۔ تے تسی بیل آئیکن نوں پریس کر لیا کرو تاکہ جدوں وی نویں ویڈیو آؤنی، تہانوں نوٹیفکیشن فوری پہنچ جانا، تہانوں پتہ چل جائے گا کہ جناب ویڈیو آئی دی ہو گئی اے۔ جی السلام علیکم دوستو، تو چیک کرو جناب عالی پوائنٹر بچے، ماشاءاللہ کلر بڑے پیارے نیں بچیاں دے، ٹھیک اے۔ ایہناں بچیاں دے وچ تن فیمیلاں تے چھ ٹوٹل میل نیں۔ کوالٹی جیہڑی تہاڈے سامنے اے بچیاں دی، چیک کر سکدے او تسی، ٹھیک اے۔ ایہہ بچیاں دی ماں، ایہہ وی اپنے کول موجود آ، ٹھیک اے جی۔ ٹوٹل نو بچیاں دی لاٹ آ ماشاءاللہ۔ سر ویکھ لو بچیاں دے، ٹھیک اے۔ کن شن ہر چیز تہاڈے سامنے، کلر بڑے پیارے آ۔ وچوں اوہ بچہ زیادہ بلیک آ، آہ ڈبہ وا اک، اوہ بلیک ڈبہ، تن بچے بلیک آ۔ اک جوڑا چاکلیٹ دے وچ آ، ایہہ میل آ چاکلیٹ دے، ٹھیک اے۔ تے اک اوہ فیمیل آ چاکلیٹ دے وچ۔ ایہہ وی بچہ میل آ براؤن ڈب دے وچ، ٹھیک اے۔ تے صرف تن فیمیلاں نیں۔ ایہہ وی بچہ میل آ براؤن ڈباں دے وچ، وائٹ کلر چ۔ ایہہ بلیک جیہڑا زیادہ، ایہہ وی میل آ۔ نہیں، ایہہ فیمیل آ جیہڑی زیادہ بلیک اے، فیمیل اے۔ اک ایہہ فیمیل آ، اک چاکلیٹ فیمیل آ تے اک میرے خیال نال بلیک ہور فیمیل آ۔ ایہہ وی براؤن جیہڑا، ایہہ وی میل بچہ جے۔ ماشاءاللہ ہن بچے ترن پھرن لگ پئے آ، کھان پین جوگے ہو گئے جی۔ ایہہ وی میل آ، اک ایہہ فیمیل لگ رہی اے مینوں، ایہہ وی میل آ۔ ایہہ کنے کو میل آ؟ زیادہ تاں نہیں ہو گئے؟ ایہہ فیمیل آ۔ ایہہ میں دس، اک ایہہ بلیک فیمیل آ، ایہنوں ماں دے کول الگ چھڈدے آں۔ اک ایہہ بلیک فیمیل آ، دو، اک چاکلیٹ فیمیل آ جی، ٹھیک اے جی۔ ایہہ اک اے ماشاءاللہ چاکلیٹ فیمیل آ۔ ایہہ تن بچے نیں۔ ایہہ دوستو چیک کرو، جیہڑیاں کہ تن فیمیلاں نیں، باقی سارے میل آ۔ ایہہ ماں وی ایہناں دی اپنے کول موجود آ ایتھے فیصل آباد اپنے گھر۔ تے ایہہ جناب باقی سارے میل نیں۔ اک، دو، تن، چار، پنج تے اک اوہ پھر رہیا چھ۔ ایہہ 5 تریک پہلا مہینہ 2023 the date of birth آ بچیاں دی۔ ٹھیک اے، ماشاءاللہ بچے چیک کر لو تسی، کوالٹی بچے دی تہاڈے سامنے اے۔ ایہہ ماں وی اپنے کول موجود آ۔ ٹھیک اے، فیصل آباد شیخوپورہ روڈ، چھوٹا مانانوالہ سٹاپ، ایہہ اپنی لوکیشن آ۔ تے چھ میل اور تن فیمیلاں نیں بچیاں دے وچ، ٹھیک اے۔ ودھ توں ودھ بچیاں دے کلر آ، سر وی بڑے پیارے آ۔ آ کے تسلی کر کے چیک کر کے لے کے جاؤ۔ ہیڈ دیکھ لو بچیاں دے، پیور اک نمبر چیز، تسلی تے گارنٹی والی۔ کراسنگ دی ویڈیو، باپ دی ہر چیز موجود ہیگی اے، ٹھیک اے۔ باقی جی بچے the quality دا اندازہ اوہ تہانوں ویڈیو چ پتہ چل جانا اے۔ ایہہ ماں وا نا بچیاں دی، نہ کر، سنگلی کڈھان لگی، ہٹ جا۔ تے ایہہ چیک کر لو جی دوستو، ٹھیک اے جی۔ ایہہ اج فریش ویڈیو اے جی اپنا، اج ہیگی اے 30 تریک، پہلا مہینہ 2023۔ ٹھیک اے جی، 30 تریک، پہلا مہینہ 2023۔ ایہہ پوائنٹر بچے چیک کر لو جی، خوبصورت بچے۔ ٹھیک اے، اج 25 دن دے ہو گئے، یعنی 5 دن گھٹ آ مہینے توں، چلن پھرن لگ پئے آ۔ باہر کڈھے آ، کل دی بارش وی پئی آ۔ ایہہ چیک کر لو ماشاءاللہ، ٹھیک اے، کنے ہیلدی بچے نیں، نظر آ رہے۔ 25 دن دے ہوئے آ، 5 تریک پہلے مہینے the date of birth آ بچیاں دی۔ ایدھر آ۔ ایہہ بچیاں دی ماں پھر رہی اے جی۔ ایدھر، ایدھر، ایدھر آ۔ ٹھیک اے جی، ایہہ وی چیک کر لو تسی۔ ماں وی سیل کر دینی اے، بہرحال ایہہ کہ تتر بٹیر دے شکار لگی ہوئی اے کتی وی۔ جدوں بچے سیل ہون گے، فیر ماں سیل کراں گے، کیونکہ بچے بہت زیادہ سنبھالنے بہت مشکل ہو جانے آ۔ کتی تتر بٹیر دے شکار لگی ہوئی اے، ٹھیک اے، ایہہ وی سیل کر دینی اے۔ بہرحال ایہہ کہ پہلے بچے سیل کراں گے تے فیر۔ ایہہ چیک کر لو، فریش ویڈیو، کوئی دوست فریش ویڈیو ڈیمانڈ نہ کرے۔ کلے کلے بچے چک کے میں تہانوں دکھا تے آ۔ ہن سردی اے، بچیاں نوں تاڑ لواں۔ تسی چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو۔ جی فرینڈز، بچے تسی چیک کر لئے نیں، ٹھیک اے۔ ایہناں وچ چھ میل اور تن فیمیلاں نیں۔ اوہ ماں اوہناں دی اپر جان لگی اے تے میں ایہناں نوں ذرا بند کر لواں۔ تے تسی چینل نوں سبسکرائب لازمی کر لیا کرو تے ویڈیو نوں لائک لازمی کر دیا کرو، تاکہ جیہڑے نویں آؤن والے اپنا ویڈیوز دے ہوندے ہن نوٹیفکیشن، اوہ تہاڈے تک پہنچ سکن۔ اور جیہڑے وی کوئی دوست شوقین نیں، اچھی چیز دا شوق رکھدے آ، ساڈے اپنا چینل توں اوہناں نوں فائدہ ہووے جناب، تے فوری فوری ساڈے نال رابطہ کر لین۔ نمبر میرا سکرین تے چل رہیا وا۔ 30 تاریخ، پہلا مہینہ 2023 دی فریش ویڈیو۔ اج دن ہیگا جی اپنا سوموار دا دن اے، ٹھیک اے۔ تے اپنے کول موجود آ، آؤ پسند کرو، چیک کرو، چیک کر کے لے کے جاؤ۔ دعاواں چ یاد رکھیو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن پریس کر دیو۔ ملاں گے نویں ویڈیو فیر۔ اللہ حافظ۔